عمران۔ ٹھواں نکل آیا۔ ایہہ سردی چ کیویں نکل آیا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک سب خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ الحمدللہ جی، دیوار ڈھونی جیہڑی نا شروع کر دتی ہے تے ٹھک ٹھک دی آواز وی آنی شروع ہو گئی ہے۔ لو جی، میرا نال دا ساتھی آ گیا تے اسی جی ہن اوہ لگ رہے اسی ہن جی انشاءاللہ تعالیٰ ایہہ اج جیہڑا ہے نا گرا دیاں گے۔ کوشش تاں پوری ہے کیونکہ نینہہ تک پٹنی ہے۔ او سوری، سلام، دعا تاں میں کیتا ہی نہیں اپنی یوٹیوب فیملی نال۔ السلام علیکم، امید کردا سب میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ تے ہن جی میرا جیہڑا کم ہے اوہ ڈبل ٹرپل ہو گیا، کیونکہ ادھر وی کرنا، گھر دا وی، باہر دا وی، تے سارے بس تسی دعا کرنی کہ اللہ پاک مینوں طاقت، ہمت اور جرات عطا کرے، صحت عطا کرے، کیونکہ اگے میں ڈانواں ڈول جیہا ہاں، بھنگیاں طرح۔ کدی سر چ درد، کدی بخار۔ ہاں، ایداں ہی ہے بس، کوئی نہیں۔ اوہو، ایہہ نا صفدر، ایہہ تے چھینی نال جیہڑا نا سدھی دیوار ہے، کندھ دے نال نال نا آپاں توڑنی ہیگی۔ ہاں، تاکہ نا فیر ایتھے نا آپاں انج اٹ لا کے لپائی کر دینی ہے۔ میری گل سن، اک اٹ اوہ کڈھی ہونی۔ اچھا۔ ڈھیلی لا کے تے آپاں باہر وی کر لئی۔ چلو ٹھیک ہو گیا۔ ایتھے ڈھیلی لا کے، ہاں، تے سدھی لپائی کر، سنجے دے نال تو دیوار نہیں پسند۔ نہیں، چلو ٹھیک ہو گیا۔ نہیں، دیوار آپاں ایہدے نال انج اک 4 انچ دی کھڑی کرنی نا، انج کر کے، کندھ دے نال نال دیوار کھڑی کرنی، کیونکہ کچی دیوار ہے۔ دیوار کوئی نہ کرنی۔ ادھر کوئی نہیں کرنی، ادھر ٹیپ کرنا ماڑا موڑا، میں اجازت لے لئی اوہناں توں۔ اگ جی الحمدللہ بل گئی، تے کیونکہ اسی ہن پہلے جی بناواں گے سبزی، تے فیر جیہڑا ہیگا میں اوہناں دے نال سٹارٹ کراں گا کم۔ الحمدللہ جی، اینی اسی دیوار گرا لئی تے ایہہ اٹاں جیہڑیاں نے ایہہ صاف کر لئیاں ہن۔ امی آواز ماری، اوہناں دی سن لئی ہے۔ ہاں جی امی، کی کرنا؟ اتے تے روٹی پکا۔ روٹی کینوں، کاواں نوں؟ کاواں نوں، اتے جیویں اگے سٹنا ہے۔ اچھا۔ اتے سٹ۔ لے جی، واش روم دی چھت تے پرندیاں نوں روٹی پائی دی ہے۔ او ٹھواں نکل آیا۔ ایہہ سردی چ کیویں نکل آیا؟ توں ایہدی ویڈیو بنا۔ ایہہ ہے کداں دا؟ سفید، چٹا، پیلا۔ مار دیو اینوں۔ ٹھواں۔ مار دیو، مار دیو۔ ڈنگ ویکھ کڈھی کھڑا۔ نالے جی اک ہور گل، ساڈا ایہہ جیہڑا جالا ہے، آلا بنیا ہویا، ایہہ تے ساڈا شیشہ، ایہہ یعنی کہ ایتھوں چکیا جانا، آلا بند ہو جائے گا، شیشہ چک لواں گے۔ پیر نال مسل دئیے۔ پر مسل دیو۔ ہاں۔ ایہہ تاں ہن کوئی نہیں رولا، ڈنگ کڈھ دتا ای۔ ہاں، ایتھے میں رکھیا سی ہتھوڑا، اٹاں صاف کردا پیا سی، اوہ ہتھوڑا پتہ نہیں کدھر غائب ہو گیا، تھلے ہی نہ کتے آ گیا ہووے۔ اٹاں صاف کردیاں کردیاں جی نواں کم کر بیٹھا، دستہ جیہڑا ہے اوہ ساڈا ٹٹ گیا۔ ایہہ والا، ایہہ وی ایڈا ناقص دستہ نکل گئے۔ ایہہ صحیح دستہ ہے، ایہہ تاں بالکل ہی کسے کم دا نہیں سی، ٹٹ گیا۔ نالے اونج ای نوں گھن لگا سی۔ نکلے گی تے نہیں ہن؟ نہیں۔ اوہ ایویں میرے ہتھ تے نہ لگے نکل کے۔ نہیں، نہیں۔ ایہدے وچ کو نا چپر چپر ٹھوک دے تاکہ مضبوط ہو جاوے۔ آہ جیہڑیاں پئیاں نے ساریاں 10 منٹاں چ صاف کر لینیاں اسی، کیونکہ جنا ہو جاوے گا نا، فیر جیہڑا اسی کمرہ بنانا نا، فیر جلدی بن جائے گا۔ ایہہ لے، ایہدے نال کٹ لا۔ لوہارا، ترکھانا، سامان سارا رکھیا ہویا میں، تاکہ مینوں کسے کولوں منگنا نہ پوے۔ ایہہ لے، ایہدے نال کٹ، فیر اوہ نکل جانی چپر بعد چ۔ لے، فیر اوہ بیکار کر لئی توں۔ آہ گل کپڑا لاہ لے نا ایندا، گلا سائیں۔ آیا۔ میں کہیا لاہ۔ صفدر جی لگدا باتراں چ گیا ہویا۔ لایا کتھے ہویا؟ ماشاءاللہ جی، الحمدللہ، کچن دی جیہڑی نا صفائی عمران آپی نے وی کر لیا سیگا۔ ادھرلی سائیڈ تے نا دیوار جیہڑی اینی ڈھا دتی ہے تے ہن اماں جی نے جنہاں دے اپر سیمنٹ لگا نا اٹاں تے، اوہ عمران چک کے دیندے تے عمران سیمنٹ اتوں جھاڑن دے تاکہ ایہی اٹاں جیہڑیاں نا اسی دوبارہ استعمال کراں گے۔ کیتے ہوئے ہیں۔ اچھا اماں جی، تسی اپنی جوانی چ وی ایہہ کم کیتے نیں؟ ہور اپنے کماں نے۔ مانی کو پچھ۔ میرے کول وی کروائے نیں، آپ وی کیتے نیں۔ اچھا، ودھیا ہو گیا۔ شکریہ اماں جی۔ جی اماں جی، ہن تسی خوش ہو نا؟ کمرہ تیار ہو رہیا وا۔ نہیں، میرا دل تسی سو جیو۔ میرا ہیگا اے، میں سونا ہے۔ ٹھیک ہو گیا، من لیا اماں جی کہ تہاڈا کمرہ بنن ڈیا وا تے تسی ایہدے وچ سونا وا۔ ٹھیک ہو گیا۔ سانوں بہن تے دو گے نا؟ نہیں، اونج باہر وے تے سونا میں تے تہانوں۔ اچھا چلو، اچھا چلو، اپنی جنت نوں بہن دؤ گے؟ جنت نوں تے نال سواؤ گے نا؟ سواواں گے۔ تے کافی ماشاءاللہ اٹاں جیہڑیاں نا ساریاں ایدھرلی حصے صاف کر دتیاں وا۔ تے جدوں بھائی دیوار گرائی جا رہے آ، اوہدے عمران صاف کر کے اٹاں سائیڈ تے لائی جا رہے تاکہ نا کم نال نال ختم ہو جاوے۔ بھائی، تسی نا جیہڑا کھڈا وا، ایہہ ڈگن توں بچانا وا، کیونکہ ایہدے وچ کافی سارا سامان، لکڑاں وغیرہ رکھیاں ہوئیاں نا اسی۔ بچ جاؤ گا بس۔ ٹھیک ہو گیا۔ بچا لو۔ کھڈے تک جیہڑی دیوار ہے نا، اینی گرا دتی کمرے تک۔ تے ہن صرف کھڈے دے کولوں جیہڑے نا ہن بچت دھیان نال کرنی پینی اے تے فیر ایدھرلی دیوار جیہڑی دروازے تک گرانی اے۔ تسی ہتھ دھو لو، میں اپنا چھل لینا۔ گلیا ہویا وا؟ سارا گلیا پیا، سیونک ای لگ گئی سی جدوں اندر گیا سی۔ تاں ہی جلدی ٹٹ گئے۔ ہاں۔ میں کہیا لکڑاں کڈھ لینے آں، اگ تھلے بال لواں گے۔ گتا جیہا ہے۔ ہاں جی۔ ایہہ سٹ دینے آں یا کھڈے دے مگر رکھ دیاں گے پچھے کر کے، کیونکہ دیوار اوہ گرا رہے آں نا۔ تے کہ کھڈا دھیان نال ٹٹ جاوے۔ کھڈا نہ ٹٹے، دیوار ٹٹ جاوے۔ صحیح۔ کل کافی لگے ہوئے۔ کلہاڑی تے نہیں خراب ہوئی؟ کلہاڑی خراب ہوندی پئی۔ فیر رہن دے اوہنوں کرن نوں۔ پلاس دے۔ الحمدللہ جی، کم توں ہن ویہلے ہوئے آں جی۔ ساڈا ہن ٹی ٹائم ہو گیا۔ بھائی پی رہے تے میں پی کے کپ آ رکھ دتا۔ تے ہن 10 اک منٹ جیہڑا نا ریسٹ کردے آں، لک نوں تھوڑا آرام دینے آں، کیوں جی؟ بالکل۔ ہاں، تے فیر انشاءاللہ تعالیٰ جی کم سٹارٹ کردے آں، کیونکہ ہن تھوڑی جیہی دیوار رہ گئی ہے۔ آہ کھڈا ہی اپنا اوکھا ہیگا، کھڈے دے تھلے وار پٹے جان نا۔ کی خیال ہے؟ بالکل، کھڈا ہی اوکھا۔ ہاں، کھڈا آپاں ہن پٹ لئی نا کھڈے دے پچھوں اٹاں، تے اگلی دیوار گرانی بہت سوکھی ہے۔ اج چ انشاءاللہ تعالیٰ جی اسی ایہہ کم کر لینا، کیونکہ ہن پچھے ساڈی صرف نینہہ رہ گئی ہے، نینہہ تھلے کھگر اٹ لگی ہے، اوہدے تن تن وار ہیگے، اوہ اسی پٹ لینے تے انشاءاللہ کل توں مستری سٹارٹ۔ کہ بچ گیا ایں؟ تینوں جو آوازاں میں مار رہیا بھئی 2 منٹ ٹھہر جا۔ بچ گیا؟ ادوں ڈھے پئی آئی۔ بچ گیا؟ گملے دے اُتے۔ جا لدن نوں جی میں آوازاں دیندا پیا، ٹھہر جا، مینوں آ لین دے، توں ایویں زور لائی جانا۔ نہیں، مینوں لگی گئی ہے۔ کتھے لگی آ؟ ایتھے۔ سر چ؟ ہاں، ایتھے آ بس۔ آ گملا لگا ہونا۔ اے لا۔ ایں وکھا کھاں۔ سٹ سٹ لگ گیا تھی۔ توں اُتے گملیاں دے ڈگا۔ نہیں، نہیں۔ اتوں آ کے کچھ لگی۔ اتوں تاں کچھ وی نہیں آیا، اُتے تاں دیوار ہے۔ اتوں کچھ لگی۔ اتوں کوئی چیز وی نہیں آئی سکدا۔ تار لگی ہونی ویسے تینوں۔ آ تار سر چ لگی ہونی ہے۔ تار تاں آ کے ہاں، تار ہی لگی ہونی، ہور شے کائی نہیں۔ آ ویکھ نا۔ نہیں، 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 تار لگی۔ پتہ ادھر دیکھ، آ تار جیہڑی نا، ایہہ تار ہے دیوار دے نال نال میں ٹھوکی ہوئی سی کلاں نال۔ اوہ دیوار گری ہے تے تار نال ڈگ پئی، تار تیرے اُتے لگی ہے۔ آ ویکھ نا، تھلے گر پئی، ہور اتوں کوئی چیز نہیں آئی۔ چلو جی، اللہ دا شکر ہے، بچ گیا دیوار کدی۔ تینوں میں آوازاں اینیاں ماریاں، ٹھہر جا، مینوں آ لے، توں انج ہی زور لا تا جیویں گڈی چڑھنا سی۔ میں آکھیا زور لایا ہویا، میں آ جاونی دیوار، ایہہ کیہڑا ڈر ہے؟ ایداں نہ کم کیتا کر، بندہ مزدور بندے آں آپاں، ایویں سٹ سٹ لوا کے تے گھر دے نوں کون کھلاؤ اپنے پچھے؟ کلا ایویں نہ کم جیہڑا بے تکا جیہا نہ کیتا کر۔ اس دن آپاں اوتھے کم کر رہے سی، اس دن وی توں بے تکا ہی ایویں زور لایا تے بانہہ چھلا لئی ساری۔ لے، 1 منٹ، تار کڈھ لے، تار کڈھ لے، 1 منٹ۔ آہ تار نہیں اگے پئی، اللہ دے بندیا، ایہہ تار ٹٹ جانی ہے تے کرنٹ آ ایندے کھلر جانا۔ دیکھیو، دھیان نال کریو، بالے نہ اُتے ڈگ جان سر تے۔ دھیان نال۔ عمران۔ عمران، دھیان نال، میں تینوں کہیا وی سیگا۔ تسی بھائی نوں کہندے کہندے خود ڈگ گئے۔ میں روکی جانا، بہت زور نہیں لانا۔ ڈگن لگی کندھ۔ دروازہ تاں نہیں ٹٹا؟ پیچھے جا لا اور دروازے تو کر لا۔ کچھ وی نہیں ہوندا۔ لگ گئی۔ ایہہ بالے کم آ جاؤ گے چھت پان نوں، ہے نا عمران؟ میں چھاٹ ماری ہے، تاں میں ڈٹھا۔ ہن اک گل ہے، ہن مینوں تاں اوہی ڈر پیا ہوندا جیہڑا آ مڈھاں توں تے آ کندھاں توں۔ ایہناں توں کچھ نہیں ہونا۔ مینوں کوئی اعتبار نہیں آ، موڈھا اتھوں آیا نا پٹی گیا، اتھوں نکل گیا۔ نہیں، ایہہ سارا لپیا جانا نا۔ میں انہاں دی گل کرنی آ۔ اماں جی، ایہہ لپیا جانا اے، دیوار صحیح ہو جانی اے ساری۔ ڈر کاہدا تہانوں؟ آ مڈھاں دی گل پئی کرنی آ، مڈھاں دی۔ دروازہ وی اپنا ونگا ہو گیا اے، قد ایہہ سدھا ہو جاسی۔ ایہہ کیویں سدھا ہو جاسی؟ ایہہ جاندا ای، نکلدا ای اتوں، اللہ دے بندیا، ہووے کو توں چگاٹھ اے، مسیں جے دروازہ کھڑا ای۔ نکلدا توں، ہویا سدھا۔ ہو گیا۔ ہو تے گیا ماڑا جیہا۔ بھلا ہن اینوں کنڈی، آ ویکھ، کھول نا، ویکھ اگے سوکھا، کھول قبل اگے کر کے، اگے کر کے، اگے دروازہ۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ دیکھو جی، کنا پیارا سین لگ رہیا اے، سورج کنا پیارا لگ رہیا اے۔ او سچ، مغرب ٹائم we کرناں لوانیاں سی، شعاواں بچی۔ مقدس، بی بی نوں لے کے آ اور ایتھے شعاواں لوا لے سورج دی، ٹھنڈی ٹھنڈی شعاواں نکلی کھڑیاں، بڑا پیارا لگ رہی سورج۔ آ جا، چھیتی چھیتی آ جا۔ الحمدللہ جی، دیوار ساڈی ساری گر گئی تے شام ہو گئی اے تے میں آکھیا جی ہن کھانا کھا لئیے کہ بھائی شروع ہو گئے کھانا کھان تے جی میں آکھیا چلو میں وی بسم اللہ کردا۔ ہاں جی سر، شروع کر لیا؟ ہاں جی، ہاں جی۔ چلو بسم اللہ پڑھو، بسم اللہ الرحمن الرحیم۔ کھانے جی سی آلو مٹر تے روٹی، کیونکہ آلو مٹر کل اسی بنانے سی، فیر نہیں سی بنائے۔ مٹر لیاندے سی نا، تے میں کہیا کل بنائے، فیر نہیں بنائے۔ میں کہیا چلو ہن اج بنا لینے آں، تے اس واسطے اسی اج آلو مٹر بنائے۔ کل جیہڑا اسی بنا لیا سی چکن، میں کہیا چلو مقدس چکن نال روٹی کھا لے گی۔ الحمدللہ جی، بھائی ہنے کھانا شانا کھا کے تے چلے گئے تے دیوار جیہڑی اسی گرا دتی اے تے ہن باقی دا کم جیہڑا انشاءاللہ صبح نوں کرن گے۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا کہ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اوتھے چھانڈ چھانڈ کے رکھیا تے ایتھے۔